بلال جے تو آنکھیں تے میں تینوں نام دساں. حضرت بلال فرماندے نے مائے اس بندے نو پتہ یا مینوں خدا دی قسم اسی تیسرے بندے نو دسیا نہیں یا رب دی ذات جان دیئے. اچھا جے تو انو پتہ ہے تے دسو. امی عائشہ فرماندی نے پتر بلال اے جگاں دے پیر دے کراں دے اندر تعاون کرنے والا, راشن پانی تے خرچہ بھیجنے والا, مومنہ دی ماواں دی خدمت کرنے والا, نبی پاک دے عشرہ مبشرہ جو عبد الرحمن بن عوف وال بھی فنگل نہیں کر سکتے. اللہ ذوالجلال فرمان دینے وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. مردہ خیاب والی عورتاں انہاں دا بڑا مقام دے میں بیان کر رہا سا. حضرت عمر دا دورے کدا دورے حضرت عمر رضی اللہ خودکار کو دا دورے میں کی کرا مجبور ہوں. اللہ کی قسم حضرت عمر دا نام آتا میں دل دے تو مجبور ہو جانا ہوں. اے میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر. صحابہ کی جماعت میں جدا فاروق اعظم ہے, نبی کی ذات پر دل سے فدا فاروق اعظم ہے. وہ جن کا نام لینے سے شیاطین کانپ جاتے